صلی اللہ علیہ وسلم نے فرمایا من کانت لہ انسا فلم یعدها ولم یہلها، جنہوں اللہ پاک نے بیٹی عطا فرمائی، جنہوں اللہ پاک نے تھی عطا فرمائی، اس بیٹی نو ناتے زندہ درگور کیتا ہے، نو دی توہین کردا، نو نو ذلیل کردا ہے۔ اللہ اکبر کبیرہ، نہ بیٹیاں نو بیٹی تے ترجیح دیندا ہے، جویں بیٹے نال پیار کردا ایویں بیٹیاں نال پیار کردا ہے، جویں پتراں نو سینے لالا محبتاں کردا ایویں بیٹیاں نال محبتاں کردا ہے۔ او لوگوں، میرے پاک نبی نے فرمایا، رحمت کائنات نے فرمایا، دو جہاناں دے سردار نے فرمایا، آقا فرما دے لے جیڑا بندہ بیٹی نال پیار کردا ہے اللہ ذوالجلال شان کی عطا فرمائے گا، ادخلہ اللہ الجنہ، اللہ بیٹی دی پیار دی وجہ تو جنت دا داخلہ عطا کر دے گا، اللہ ذوالجلال بیٹی دی شفقت دی وجہ تو جنت دا داخلہ عطا فرمائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ ایک اور حدیث پاک یاد آئی، میرے پیارے آقا جناب محمد، پھر کہو نبی پاک دا پیارا نام آئے، سستی دا مظاہرہ نہ کرو، غفلت دا مظاہرہ نہ کرو، کاہلی دا مظاہرہ نہ کرو، نبی پاک تے جم جم کے درود و سلام پڑھیا صلی اللہ ہو۔ آؤ ذرا تانوں درود پاک بھی پڑھا لیے نا۔ قدرت دے شاہکار محمد، قدرت دے شاہکار محمد، پروانے تے بڑی دور دور تو آئے نے پر آواز نیڑے بھی نہیں آ رہی۔ قدرت دے شاہکار محمد، اللہ تنو خوش رکھے۔ دکھیاں دے غم خار محمد، میرے نال مل کے کہہ دو صلی اللہ علیہ وسلم۔ اجڑی پیسی کل خدائی، اجڑی پیسی اے کل خدائی، سونا آیا تے رونق آئی، اجڑی پیسی اے کل خدائی، سونا آیا تے رونق آئی۔ او کاڑا والے، تیتی جگ والے، بتی جگ والے، گشکوریاں تو آنے والو، او نبی پاک دے پروانے ارد گرد تو آنے والے، اجڑی پیسی اے کل خدائی، سونا آیا تے رونق آئی، کل عالم تے رحمت چھائی، صلی اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر کبیرہ۔ میرے نبی دے آیا کیسا انقلاب آیا، نسیا کفرت شرک مکالا، نسیا کفرت شرک مکالا، چار چفیرے ہویا اجالا، آگیا سونی صورت والا، صلی اللہ آگیا سونی سیرت والا، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ۔ ونڈیا جس نے پیار خزانہ، ونڈیا جس نے، ونڈیا جس نے پیار خزانہ، مولیا جس نے سارا زمانہ، مولیا جس نے سارا زمانہ، اے خالد اسے دا پروانہ، صلی اللہ علیہ وسلم۔ میرے پیارے آقا دا نام پاک آیا، درود پاک اندر کمی نہ چھوڑی، اللہ سونا رحمت ہی رحمت عطا فرمائے گا۔ جدوں محفل چو جائے گا اللہ تیرا دامن نیکیاں نال بھرپور کر دے گا۔ حدیث پاک سنو، ایک پہلے سنی ایک اور سنو۔ امام الانبیاء نے فرمایا، خیر الورا نے فرمایا، بدر الدجا نے فرمایا، من آلا جاریتین، کدے کدے جندہ ہے بیٹے ماں باپ دیاں نافرمانیاں کر دے رہندے، مگر بیٹیاں بیچاریاں ماپیاں دی خدمتاں ہی کر دیا رہندیاں۔ اللہ اکبر کبیرہ۔ پتر ماں باپ دی گل نہیں سن دے، اے بیچاری اگے پیچھے پھر دی نا، امی امی کہندی ہے، ابو ابو کہندی پھر دی۔ اللہ اکبر کبیرہ۔ او بیٹیاں نالوں زیادہ خدمتاں بیٹیاں کر جاندیاں۔ بیٹی نو منحوس نہ سمجھیا کر، بیٹی نو حقارت دیاں نظراں نال نہ ویکھیا کر۔ آؤ لوگوں نبی پاک دی حدیث پاک سن لو۔ آمنہ دلال نے فرمایا،
پوری کائنات دے سردار نے فرمایا، سچی زبان والے اچھی شان والے نے فرمایا، آقا فرما دے من اعلی جاریتین، من اعلی جاریتین حتی تبلغا، فرمایا جن نے 2 بیٹیاں پالیاں، سارے بولو کنیاں، اس تو زیادہ اونتے ہو دیا مرضیاں نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جن نے 2 بیٹیاں دی پرورش کی تھی، جن نے 2 تیاں دی تربیتاں کی تھیاں، جنہوں اللہ پاک نے 2 بیٹیاں عطا فرمائیاں، بیٹیاں پیدا اونتے نہ دل تنگ کیتا ہے نہ متھے وٹ پایا، اللہ اکبر کبیرہ، او لوگ اللہ پاک دے فیصلے نو بڑے کھلے دل نال قبول کر لے آئے، انہاں بیٹیاں نال پیار پا لیندا ہے، انہاں دے اسلامی نام رکھے، انہاں نو پالدا سنبھالدا ہے، انہاں دے نام و نفقے دے انتظام کردا، اخراجات کا انتظام کردا ہے، اچھی تعلیم دیندا، ادب و آداب سلیقے سکھاندا ہے نا، حتی تبلغا، حتی کہ بچیاں جوان ہو گئیاں، نیک کر اندر، اچھے کر اندر، نمازی کر اندر، شادیاں کر دیندا، اللہ اکبر کبیرہ۔ او لوگوں میرے پیارے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا جن نے ایسا کارنامہ سر انجام دیتا ہے نا، آقا فرما دے یاتی یوم القیامت انا وہوا کہاتین، امام الانبیاء نے فرمایا او لوگوں جن نے 2 تیاں دیا پروشاں کی دیا نے، 2 بیٹیاں دی نیک تربیت کی تھی نا، آقا فرما دے لے او بندہ تے میں محمد صلی اللہ علیہ وسلم اسی قیامت والے دن انج قریب ہوواں گے جویں ہاتھ دیاں انگلاں قریب نے۔ ایتھے مجرم کوئی جرم کر لیندا ہے، تلاش کردا ہے کوئی پناہ مل جائے، کسی ایم پی اے دے ڈیرے نو سر دیندا ہے، قتل ہو گیا گناہ ہو گیا، کسی ایم این اے دے ڈیرے نو سر دیندا ہے نا، کسی ناظم ڈپٹی ناظم کولے پناہ طلب کردا، کسی آئی جی ڈی آئی جی کولے پناہ طلب کردا ہے نا، او لوگوں جرم کرنے والا پناہ تلاش کردا ہے، لیکن لوگوں جنہیں انج دے عمل کیتے نا، اللہ سونا قیامت والے دن میرے محبوب دی پناہ عطا فرمائے گا، میرا نبی او دے اوتھے کم آئے گا جتھے ایم پی اے کم نہیں آنا، جتھے ایم این اے کم نہیں آنا، او لوگوں سن لو جتھے کوئی منسٹر بات نہیں سنے گا، جتھے کوئی منسٹر کم نہیں آئے گا، جتھے دنیا کی کوئی طاقت کم نہیں آئے گی، اوتھے میرا سونا نبی کم آئے گا۔ پھر کہو چلو جماندرو گونگے نو چھٹی باقی کہو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من اعلی جاریتین، جن نے 2 بیٹیاں پالیاں، میرا ایک دوست سی، ویسے تو پنڈ بھی میرے دوستاں دا یہ بھائی مصطفیٰ صاحب تشریف فرما نے، اس طرح میرا بڑا ہی پیارا ویر عبدالعزیز بھٹا صاحب، اللہ تعالیٰ انہاں دی عمرہ دی برکت فرمائے، اللہ اکبر۔ ایک میرا دوست اللہ نے 8 بچیاں دیتی ہیں، کنیاں 9ویں بیٹی ہوئی، شغل میرے کو بوندی لے کے آیا، کہتا کاری صاحب منہ مٹھا کرو، میں سوچا بھی اللہ نے بیٹا دیتا ہونا، خوش ہو کے کہتا الحمدللہ اللہ نے ایک بیٹی اور دیتی، اللہ دی قسم 9 دے متھے تے شکم، 9 دے متھے تے کوئی خفگی، 9 نو کوئی پریشانی، 9ویں بیٹی پیدا ہوئی، پھر بھی چہرہ حشاش بشاش ہے، اللہ جویں تو راضی ہوئے۔ اس تو بعد پھر اللہ نے پتراں دا سلسلہ شروع کرتا، بس بندیا تیرا حوصلہ ویکھ لیا، تیرا صبر ویکھ لیا، تیرا پیار ویکھ لیا، تیرا امتحان لے کے دیکھ لے، تو میرے فیصلے سے دل تنگ نہیں کیتا، چل ہن مٹھیاں مراداں بیٹے دی صورت اندر میں تینوں عطا کر دیاں، تیری اے بھی شوق تیرا پورا کر دے۔ حضرات سنو، عرض کر رہا سا، بیٹا تے کدے نافرمانیاں کر لیندے، ماں بیچاری بلاندی رہ جاندی، اے گیند بلا لے کے گراؤنڈ نوں دوڑ گیا، بیٹا واسا ابا واضح ماردہ رہ گیا، یہ کہندا میرے دوست آئے نے، میری ٹیم باہر کھڑی ہے، میں جا کے میچ کھیلنے، لیکن بیٹی بیچاری ہر ویلے ماں باپ دے دائیں بائیں، ماں باپ دے اگے پیچھے، ویرے نے سکول جانا ہے، بھائی جان نے نوکری جانا، ڈیوٹی جانا، اپنے ویر دے کپڑے استری پی کر دی، جتیاں پالش پی کر دیے، اللہ اللہ اللہ، یہ لوگوں انہیں خدمتاں کرنے والی، اللہ اکبر، ایک کار دی رونق بننے والی، کردہ ہار سنگار بننے والی، جب تک بیٹی ہے نا، اے اللہ پاک دی رحمت ہے، جدو اے دی حیثیت بیوی والی بن گئی، جدو کسے دی بیوی بن گئی، ادو اللہ پاک دا قرآن
قرآن بولے آئے لِتَسْكُنُوا إِلَيْهَا، او بندیا میں تیرے واسطے تسکین دا ذریعہ بنا چھڑے آئے، تواڈے دل اندر محبت و مودت پیدا فرمائی۔ اللہ اکبر کبیرہ، اودو خامد دی خیرت بن گئی، اودو خامد دے گھر دی ہار سنگار بن گئی۔ جدو اللہ پاک نے اولاد دے چھڈی، اے دی اسی